بسم الله الرحمن الرحيم. إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للموحدين والنار للملحدين. الصلاة والسلام على محمد المصطفى وعلى آله الطيبين الطاهرين، ولعنة الله على أعدائهم أجمعين من الآن إلى لقاء يوم الدين. ناظرين، اج ساری بحث دا عنوان غیبت دا کفارہ. غیبت دا کفارہ کیا ہے اور خود کفارے دی تعریف کیا ہے؟ علماء فرماندے ہیں کہ جو کو انسان جرم انجام دیندا ہے، گناہ انجام دیندا ہے، خطا انجام دیندا ہے، کفارہ موجب بندا ہے کہ اس گناہ کو اس خطا کو ختم کرے اور اللہ دی بخشش دا وسیلہ ہے کفارہ بندا ہے. اور یقیناً غیبت او چیز ہے کہ جس دے دو منفی اثر ہیں. ایک منفی اثر تے ہے کہ خود اللہ تبارک و تعالیٰ دی ناراضگی ہوندی ہے، دوجھا منفی اثر اے ہے کہ جس دی غیبت کیتی گئی ہے او بھی ناراض ہوندا ہے. یعنی جے کہ بے محرمات ممکن ہے کہ اتھا فقط اللہ دی ذات بابرکت ناراض تھی ہوئے. جی مثال طور تے میں عرض کراں، خدا نخواستہ اگر کسی شراب پیتی ہے، زنا کیتا ہے، سود دا کاروبار کے تاس، اے ایسے کم ان کہ اگر انسان توبہ کرے، اللہ تبارک و تعالیٰ کا معافی منگے، انسان کو بخشش مل سکتی ہے، انسان دی توبہ قبول تھی سکتی ہے. لیکن اگر انسان کسی دی غیبت کیتی ہے، فقط ایک کافی نہیں ہے کہ اللہ تبارک و تعالیٰ کا انسان اپنے گناہاں دی معافی منگے، بلکہ اس انسان کو چاہید آئے کہ اس انسان کا بھی معذرت کرے جس دی اس نے غیبت کیتی ہے. اور یقیناً اللہ تبارک و تعالی معاف کرانے والی ذات ہے. اللہ دی ذات بے انتہا غفور و رحیم ذات ہے. جیئے کہ میں تھا عرض کراں، اللہ تبارک و تعالی اپنی لارائب کتاب قرآن مجید فرقان حمید ارشاد فرمایا ہے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا. اللہ تبارک و تعالیٰ ارشاد فرماتا پہ، میرا حبیب، میرے بندے کو آکھ دے جنہیں اپنے نفسیں دے اتے ظلم کیتا ہے، اگر او توبہ کرن میں انہیں توبہ کو قبول کرے ساں، اور بے شک اللہ بہت بڑا غفور و رحیم ہے. ایک دوسری جگہ تے اللہ تبارک و تعالیٰ ارشاد فرماتا پہ، ان اللہ یحب التوابین، کہ اللہ توبہ کرن والے نال محبت کریندا ہے. اور ایک اور جگہ تے بڑا پیارا اخلاقی نقطہ پیارے حضرت محمد مصطفیٰ اللہ دے پیارے حبیب ارشاد فرمایا ہے، التائب من الذنب کمن لا ذنب له. اگر ایک انسان گناہ کرن کا بعد توبہ کرے، انہیں مثال اس دیے کہ جیسے اس نے گناہ کیتا ہی نہیں ہے. یعنی کتنا بڑا اخلاقی نقطہ حضرت محمد مصطفیٰ نے بیان کیتا ہے. اور اتھا ایک بڑا مشہور و معروف اخلاقی واقعہ بھی اساں کو ملدا پیا ہے. حضرت خاتمی مرتبہ دے زمانے وچ ایک شخص جہدا پیشہ کفن چوری ہا. کوئی بندہ بھی اپنے مردے کو دفنا ویندا ہا، قبرستان چ ون کے اس مردے دا کفن چوری کریندا ہا رات دی تاریکی دے وچ. تاریخ ذکر ہے کہ ایک دفعہ ایک نوجوان لڑکی کو قبرستان دفن کیتا گیا. اے رات دا ٹائم گیا اور قبرستان چ قبر کھود کے جنا داخل تھیا، قبر دے وچ ڈٹھوس کے ایک انتہائی حسین و جمیل لڑکی ہے. اور حسین جمیل لڑکی دے نال اس نعوذ باللہ من ذالک بدفعلی کیتی اور اس دا کفن چاتس. اور ایک لحظے واسطے اس محسوس کیتا کہ اس
لڑکی دی آواز آئی کہ قیامت دا ڈی ہو سے تیرا گریبان ہو سے اور میرا ہتھ ہو سے۔ اس دی حالت تبدیل ہوئی اور جنگل و بیابان چ نکل گیا، گریا اوزاری کرن لگا۔ ایک دفعہ مسجد نبوی دے دروازے تے آ کے کھڑا ہو گیا، روندا پیا۔ اصحاب بیٹھا کہ کیا ہویا ہے، تیرا کیڑا گناہ ہے، لیکن ایک لفظ زبان کا استعمال نہ کیتا اور کوئی چیز نہ دسایوس۔ اصحاب حضرت محمد مصطفیٰ دی خدمت اقدس گئے، آخر کہ اللہ دا حبیب، اج اساں ایک جوان کو ڈٹھا سے جو بے انتہا روندا پیا ہے۔ حضرت خاتمی مرتبت فرمایا، میں کا گھن آؤس۔ اصحاب حضرت محمد مصطفیٰ رے گھن گنس۔ حضرت خاتمی مرتبت فرمایا، جوان کیوں روندا پیا؟ جوان آخ، اللہ دا حبیب، میں کا بہت بڑا گناہ ہویا ہے۔ حضرت خاتمی مرتبت فرمایا کہ تیرا اتنا بھی اگر بڑا گناہ ہوئے کہ آسمان اور زمین دی وسعت دے برابر بھی گناہ ہوئے، اللہ تے کو معاف کرے سے۔ آخ، اللہ دا حبیب، میرا ایک بڑا گناہ ہے۔ حضرت خاتمی مرتبت فرمایا کہ اگر دریاویں دے پانی جڑا تیرا گناہ ہوئے، اللہ تے کو معاف کرے سے۔ آخ، اللہ دا حبیب، ایک وڈا ہے۔ حضرت خاتمی مرتبت کئی مثالاں بیان کیتے، اس شخص آکھیا کہ اللہ دا حبیب، میرا ایک وڈا گناہ ہے۔ حضرت خاتمی مرتبت فرمایا کہ کیڑا تیرا گناہ ہے؟ اس شخص آکھیا کہ اللہ دا حبیب، میں اے فلاں کم انجام دیتا ہے۔ جس ویلے اس شخص آکھیا نا کہ میں اے فلاں کم انجام دیتا ہے، اللہ دے حبیب فرمایا کہ بدبخت دور ہون، ممکن ہے کہ اللہ دے عذاب دی بجلی اساڈے اتے آوے۔ اے شخص چلا گیا برو بیدان دے وچ، بیابان و جنگل دے وچ چلا گیا اور گریا اوزاری اللہ کو پکارن لگا، سجدے سر رکھے استغفر اللہ ربی و اتوب الیہ دی تسبیح پڑھن لگا، ورد ذکر شروع کرن دیتا۔ اس بندے اللہ تبارک و تعالیٰ اپنے پیارے حبیب کو وہی نازل فرمائی، میرا حبیب، ونج اس بندے کو پرچا، ونج اس بندے کو میرے حبیب کو پرچا کہ اللہ نے اس نے تمام گناہیں کو معاف کر دیتا ہے۔ یعنی اس بندے صدق کے نیت نل توبہ کی تھی، اللہ گناہیں کو معاف کر چھوڑیا۔ یعنی عزیزان گرامی، ناظرین محترم، اگر ایک دفعہ انسان صدق کے نیت نل توبہ کرے، اللہ گناہ معاف کرے سے۔ شرط یہ ہے کہ صدق کے نیت نل انسان توبہ کرے۔ حتیٰ کہ اگر اساں دے پئیں کہ ایک انسان دی غیبت ہوئیے، او انسان بھی آکھے کہ پروردگار، اگر مثلا میں کو پتہ چل گیا ہے کہ فلاں بندے میری غیبت کیتی ہے، مثال دے طور تے میں عرض کرندا پیا، میں آکھاں پروردگار، جس بندے میری غیبت کیتی ہے، میں نے اس کو معاف کر چھوڑیا ہے، میں اس کو بخش چھوڑیا ہے، پروردگار تو بھی اس کو بخش۔ اور جیئے کہ اساں معصومین علیہم الصلاۃ والسلام، بالخصوص حضرت امام حسن مشتبہ دا مشہور و معروف جنا واقعہ دیکھتے ہیں، کتابیں وچ پڑھتے ہیں، اساں کو پتہ لگتا ہے کہ امام معصوم دی نہ فقط غیبت ہوئی ہے، بلکہ امام کو ایک شخص سامو آ کے گالیاں رہندا پیا ہے، گالی گلوچ کرندا پیا ہے، لیکن امام عالی مقام فرماندے پن، فلاں شخص، اے فلاں شخص، جس تو میں کو گالیاں دیتے نہیں، گالم گلوچ کیتی ہے، کیا سنا تو بک کھائی، میں تے کو روٹی کھواواں، اگر تو پیاس آئی تے کو پانی پیواواں، اگر تے کا سواری نہیں ہے تیرے واسطے سواری دا بندوبست کراں، اگر تے کا گھر نہیں ہے، رہن دے واسطے کوئی چیز نہیں ہے تیرے واسطے او فراہم کراں، تو اس شخص محسوس کیتا کہ نہیں، یہ کریم ابن کریم ہے، اے ایسی ذات ان، اے ایسی زوات دے مالک ان، کہ یقیناً انہیں ذات کا ایسی چیز سرزد نہیں ہو سکتی پئی ہے کہ گالی گلوچ دا جواب گالی گلوچ نہ دیون۔ امام عالی مقام اپنی توہین برداشت بھی نہ فقط برداشت کیتی نے، بلکہ سامو والے شخص کو معاف کر دیتا نے۔ لك الحمد يا ذا الجود والمجد والعلا، تباركت تعطي من تشاء امام عالی مقام دا ایک سیرت ہے، اور اساں کو چاہیدا ہے کہ معصومین دی سیرت تے چل دے ہوئے، نہ فقط گالی گلوچ کو، بلکہ اگر اساں کو کوئی ساری غیبت بھی کریندا پئے، اس کو معاف کر چھوڑوں، فقط اس واسطے کہ اے محمد مصطفیٰ دی امت وچ ہوئے۔ اور ناظرین، اساں آیا اگر ایک شخص کسی دی غیبت کریندا پئے، علماء فرماندے پئے کہ کیا غیبت کرن کا بعد کیا سامو والے شخص کو جس دی غیبت ہوئی ہے ڈساونا ضروری ہے نہیں ہے، یعنی اسا معذرت کیے منگوں؟ علماء دے وچ تھا اختلاف ہے۔ بعض علماء فرماندے پین کہ نہیں،
وجنا نہیں چاہیے۔ بعض علماء فرماندے پین کہ وجنا چاہیے، اس کا معافی منگنی چاہیے۔ جے کے علماء فرماندے پین کہ اس کا روبرو ون کے اساں معذرت منگوں، معافی منگوں، او دلیل اپنی پیش کرنے پین روایات دے نال۔ جے کے علماء فرماندے ہیں کہ نہیں، اساں کو سامو ون کے معافی نہیں منگنی چاہیے، اس کا معذرت نہیں کرنی چاہیے، او بھی روایت پیش کرنے پین۔ جے کے پہلا گروپ یعنی جے کے فرماندے پین کہ معذرت روبرو ون کے نہیں کرنی چاہیے، او دلیل اے پیش کرنے پین کہ کفارت من اغتبتہ ان تستغفر اللہ، یعنی اگر کسی شخص غیبت کیتی ہے تو غیبت دا کفارہ اے ہے کہ اس شخص واسطے استغفار کیتی ونجے، یعنی مثلا صدقہ دیتا ونجے، اس دلے ایسی کوئی نیک چیز انجام دے کہ اس دلے ہدیہ کیتا ونجے، اس دے واسطے استغفار کیتی ونجے۔ اور فرمانے پین کہ ضروری نہیں ہے روبرو ون کے تساں معذرت کرو۔ اور بعض علماء فرمانے پین نہیں، چونکہ اے فقط حقوق اللہ وچ شامل نہیں ہے بلکہ حقوق العباد وچ ہے، اور حقوق العباد دا تقاضا اے بندا پیا ہے کہ اللہ دے نال نال اس بندے کا بھی معذرت کرن ضروری ہے جس دی غیبت ہوئی ہے۔ اور وہ دلیل اے پیش کرنے پین کہ ان الغیبت اشد من الزنا و ان الرجل یزنی فیتوب و یتوب اللہ علیہ وَإِنَّ صَاحِبَ الْغِيبَتِ لَا يُغْفَرَ لَهُ حَتَّى يَغْفِرَ لَهُ صَاحِبُهُ۔ اے علماء دلیل اے پیش کرنے پین کہ اگر فقط حقوق اللہ تک محدود ہوئے ہا تو اللہ کا معافی منگے ہا، اللہ اس کو معاف کر سکتا پہ ہے، لیکن جنہاں غیبت دا مرحلہ ہویا ہے تو اس وقت تک اللہ اس کو معاف نہ کرے سے جب تک اس بندے کو جس دی غیبت ہوئی ہے وہ معاف آپ نہ کرے۔ ہنے اساں جنہ دو قسم دے روایات پڑھن سے، دو روایات دی کتاب چ مطالعہ اساں کرن کا بعد ہنے اساں کیا کروں، آیا پہلی روایت دے مطابق عمل کروں یا دوجی روایت دے مطابق عمل کروں؟ تے علماء کرام اس دا طریقہ بدھنے پین، علماء کرام اس دا طریقہ اے دسایا ہے کہ اگر دیکھو کہ کسی جا دے ہوتے تساں اگر اس دی غیبت کیتی ہوئے، غیبت کرن کا بعد اس بندے کو ڈساؤ اور ڈساون دا مفسدہ زیادہ ہو ونجے، ڈساون دا فساد دا امکان زیادہ ہوئے، ناراضگی دا امکان زیادہ ود ونجے، تو اس ٹائم انسان کو چاہیدہ ہے کہ اس بندے کو نہ بدھاوے کہ میں تیری غیبت کیتی ہے، اس بندے کو نہ سناوے کہ میں تیری غیبت کیتی ہے۔ لیکن ہاں، جس جگہ تے انسان سمجھدا پیا ہے کہ اس کو ڈساون دے نال کوئی مفسدہ نہ ہو سے، کوئی ضرر نہ ہو سے، کوئی نقصان نہ ہو سے، تو اس بندے دے واسطے لازمی ہے روبرو بن کے اس کا معذرت منگے، اور وہ بندہ اگر معاف نہ کرے سے تو اس بندے دی مغفرت اللہ بھی نہ کرے سے۔ حتیٰ کہ اساں روایات پڑھتے ہیں کہ اگر ایک انسان حج تے ونجے، حج چونکہ بہت بڑی عبادت ہے، حج تے ونجن کا بعد انسان دے تمام گناہ معاف ہو وین دین۔ حتیٰ کہ اساں اے روایت ہی پڑھتے پے ہیں کہ حضرت امام حسین ابن علی دی زیارت تے ونجن کا بعد انسان دے تمام گناہ معاف ہو وین دین۔ لیکن ناظرین، یہ گناہ اس ٹائم معاف ہو وین دین جنہ فقط حقوق اللہ وچ شامل ہون، یعنی نعوذ باللہ من ذالک، اگر انسان خدا نہ خواستہ زنا کیتا ہے، شراب پیتیس، یا ایسے کمے دا مرتکب تھیائے جے کہ اللہ دے حقوق دے نال رابطہ رکھنے پین، اوے تمام گناہ معاف ہوئے سن، اچ کوئی شک نہیں ہے۔ لیکن اوے گناہ جے کہ حقوق العباد وچ شامل ہیں، اللہ اس ٹائم تک معاف نہ کرے سے جب تک وہ خود بندہ آپ معاف نہ فرماوے۔ اور بہت بڑے اساں کوئی تھا اخلاقی نکات بھی ہن جے کو بیان کروں، میں کہاں اخلاقی نکات بہت زیادہ موجود ہیں، لیکن میں ہکڑے اخلاقی نقطے کو بیان کر کے میں ساری زحمت کو تمام کرے ساں کہ اللہ تبارک و تعالیٰ دے پاک ہستیاں جے کہ زمین چ نمائندے بن کے آئیں جی، حضرت محمد مصطفیٰ، مولا علی مرتضیٰ اور انہاں دی پیاری آل، انہاں دے فرامین کو علماء کرام نقل کیتا ہے، اور علماء کرام اپنی کتابیں انہیں ذکر کریں دے پین کہ اگر ایک انسان کسی مومن کو اذیت پہنچاندا پیا، اگر کسی مومن کو تکلیف دیندا پیا، تے روایت دے الفاظ ملدے پین کہ ایک مومن کو اذیت دیونا انہیں ہے جی اس بندے اللہ کو اذیت دیتی ہے۔ اگر کسی بندے اللہ کو اذیت دیتی ہے، تورات دے وچ، انجیل دے وچ،
قرآن مجید دے وچ، زبور دے وچ اور مختلف آسمانی کتابیں دے وچ اس بندے کو جس بندے اللہ کو اذیت پہنچائی، چونکہ اللہ کو بندے کو اذیت پہنچاونا اللہ کو اذیت پہنچاونا ہے، جس اللہ کو اذیت پہنچائی انہیں تمام آسمانی کتابیں دے وچ اس بندے کو ملعون آکھیا گیا ہے، اور اللہ دے تمام مقرب فرشتے اس دے اتے لانت مکلین دین، لانت بھیج دین۔ اور ناظرین ایک بھی روایت وچ ملدا پیا ہے کہ اگر کوئی بندہ ایک مومن کو اذیت پہنچاوے، ایک مومن کو اذیت پہنچاون دا گناہ اتلا ہے کہ جی نعوذ باللہ من ذالک کعبۃ اللہ کو اللہ دے پاک مقدس گھر کو کوئی 10 دفعہ ڈاہ چھوڑے، 10 دفعہ ڈاہن دا گناہ اس بندہ مومن کو ایک دفعہ اذیت پہنچاون دے برابر ہے، یعنی ایک دفعہ بندہ مومن کو اذیت پہنچائے ہوئے 10 دفعہ یعنی کعبۃ اللہ کو ڈاہ چھوڑے ہوئے، اور 1000 اللہ دے مقرب فرشتے دا قتل کتاوے، اتنا بہت بڑا گناہ ہے یعنی ایک مومن کو اذیت پہنچاونا۔ یقیناً اگر ایک مومن سنے کہ میری غیبت ہوئی ہے اس کو اذیت ہوئے تو یقیناً ایک بہت بڑا اس اگلے مومن کو جس نے غیبت کی تھی بہت بڑا گناہ مل سکتا پیا ہے۔ اساں پروردگار عالم کا التماس کرے سوں بارے الہ تک واسطہ محمد و آل محمد دی عزت و عظمت دا، اساں کو تمام برائیوں کا بالخصوص غیبت جیسی خبیث صفت کا بچن دی اساں کو توفیق نصیب فرما، تمام واجبات تے عمل کرن دی اور محرمات کا دور رہن دی اساں کو توفیق نصیب فرما۔ وما علینا الا البلاغ المبین، یا کاشف النوایا۔